ونسلم ونصلي على النبي الولي الجلي المنير. نشهد أن لا إله إلا الله وحده لا شريك له في القتمير. ونشهد أن من هو سند الورى سيد الخلق ساد الكائنات لرب كبير. المبعوث إلى الأسود والأحمر سراجا منير. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا بالله. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. له الحمد في الأولى والآخرة آخر دعواهم فيها سبحانك اللهم وتحيتهم فيها سلام آخر دعواهم عن الحمد لله رب العالمين. مسلمانوں، عزیزوں، ساتھیوں، دوستوں، بزرگوں، پیارے بھائیوں، السلام علیکم. آج دا اے دن مسلمان انسان واسطے بخشش اور خوشی کا دن ہے. اس دن دی ہر گھڑی اور ہر لحظہ اللہ دی نئی تو نئی توجہ اور شان دی خبر دے رہی ہے. اس شخص واسطے واقعی اج اے عید ہے جس نے اس دن تک اپنے ایمان نو بچا کے آندا ہے. جنہاں بد نصیباں نے
اج دے اس دن دے آون تک اپنے ایمان دا مطالعہ نہیں کیتا، انہاں واسطے اج دا دن بجائے عید دے اللہ دے کاغذاں وچ وعید دا اور عذاب دا دن ہے۔ اج دے اس دن دے اندر ہر چیز خرچ کرن دا حکم ہے سوا ایمان دے۔ ایمان واسطے اج لوٹ دا دن ہے، غنیمت دا دن ہے، اللہ دے انوارات نال جھولیاں بھرن دا دن ہے۔ صرف ایمان نو خرچ نہیں کرنا بلکہ ایمان دا خرچہ اج وصول کرنا ہے اللہ دے دربار وچ۔ شریعت وچ اساں ویکھنے ہاں کہ جس آدمی نے بھی ضرورت دے وقت ویلے ایمان خرچ نہیں کیتا، باقی ہر قسم دے خرچے انفاق اس کیتے، اسے دن نو اللہ نے اس بندے واسطے عید بنا دیتا ہے۔ جس انسان نے ایمان نو کسے مقام تے کسے موقع دے اتے آ کے خرچ کرنا شروع کر دیتا ہے، انہاں گھڑیاں وچ اللہ نے اس انسان واسطے وعید تے عذاب تے دڑکے اپنے نازل کرنے شروع کر دیتے۔ اس واسطے یہ جڑا عید دا دن ہے یہ مسلمانوں واسطے تو نری خوش بختی تے خوش نصیبی ہے، کیونکہ اج دا دن ایمان دی او محنت تے ایمان دی او مشقت تے ایمان دی حفاظت دے پھل پھل چاون دا دن ہے۔ تساں نہیں جان دے کہ ایمان دی حالت نال اگر آئے ہو تو کیا کچھ اللہ دے دربار وچوں لے کے تساں ہٹنا ہے۔ اللہ دی دین کی نہیں آندی ہوئی نظر نہیں آندی، جیب وچ ہاتھ مارن نال نہیں معلوم ہوندی، اللہ دی دین ایک ہوا دی شکل وچ آندی ہے۔ او دا پتہ ہی نہیں لگتا ہے کہ بندہ آیا ہے تے پریشان ہے مگر واپس ہٹیا ہے تو دل وچ اطمینان ہے، سکون تے اطمینان لے کے اگر واپس گیا ہے انہیں سمجھے اللہ دے سارے انوارات نال میں جھولی بھر کے جا رہا ہوں۔ جدوں پھر گھر پہنچدا ہے پھر اس دل دے اطمینان واسطے اللہ کو اسباب پیدا کر دیندا ہے، اس دی روزی دے رستے کھولدا ہے، اس دی عزت دے مقام بنائندا ہے، اس دے سوچ وچ تیزی پیدا کر دیندا ہے، جڑے مسئلے اگے اس دے دینی یا دنیاوی حال نہ ہوندے اللہ اس واسطے سینہ اودا کھول دیندا ہے۔ اخیر جا کے اس کو پتہ چلتا ہے کہ اتنا بڑا رزق یا اتنی بڑی عزت اتنی بڑی دولت یہ کیڑی وجہ تو آئی ہے۔ اس کو یہ چیتا نہیں آندا کہ یہ تو اس عید والے موقع دا جڑا وعدہ اللہ نال کیتا ہے یہ نتیجہ اس دا نکلدا پیا۔ اس دیاں مثالاں شریعت دے اندر بڑیاں ہیں۔ ایک مثال وہ بھی ہے جڑی اس بزرگ نے کاغذ تے لکھ کے دیتی ہے، یعنی یوسف علیہ السلام دا قصہ۔
سارا تو نہ بیان ہو سی، بہرحال اس مثال دے ٹھاون واسطے کچھ جوڑ پیدا ہو سی۔ اس بزرگ نو راضی ہو جانا چاہیے تے پلوتے ہی نہ کٹ سی۔ اج دا دن اے دن محض اللہ دی رحمت دے لٹن دا دن، کیونکہ اللہ فرماندا ہے اج دے دیہاڑے چ میں ہر شے قربان کر دینا، ایک اپنی شان میں قربان نہیں کرے گا۔ تا اللہ نے بندے دے ذمہ لایا ہے کہ اس دن چ ہر شے قربان کر، ایک ایمان نو گھاٹا نہ آور دے۔ بندے دا ایمان اے اللہ دی شان ہے۔ ایمان چ اگر خرچی شروع ہو جاوے، ایمان کچھ اس دا قبراں تے لگا جاوے، کوئی تویزاں دیر لگا جاوے، کچھ ملنگاں دیر لگا جاوے، کچھ میاں پھوکیاں دیر لگا جاوے، کوئی سمائن مدراواں دیر لگا جاوے، اے ایمان دی جلے ونڈیاں شروع ونجن تا اس ویلے بندہ ایک ایک جزو اس دا جڑا ہے وہ جہنم واسطے سپیشل لکھ دیتا جاندا ہے کہ جویں ایمان نو تو ونڈی کھلائے انہیں جہنم تیرے ہڈ تے چم تے وجود نو ونڈ لے سی۔ تے جے ایمان رہا ہے محفوظ تے مضبوط، اس نو خرچ نہیں کیتا۔ باقی اللہ نے دو شرطاں لائیں اج دے دن وچ کہ ایمان نو محفوظ کرنا ہے تے ہور کئی شے بچا کے نہیں رکھنی، ہر شے اللہ دے رستے تے خرچ کر دینی، تاکہ اللہ دا اور بندے دا درمیان چ رابط تے تعلق تے کرنٹ تے محبت تے علاقہ تے نظام تے گاٹھا پیدا ہو ونجے کہ اللہ ہی اپنی ایک شان بچائندا ہے، ہور ہر شے خرچ کریندا ہے۔ بندہ ہی اپنا ایمان بچائے، ہور ہر شے خرچ کر دے۔ اس واسطے اللہ دے رسول فرمایا ہا تصدقو تصدقو، صدقہ کرو اس دن وچ، تصدقو وکبر اللہ دیاں تکبیراں پڑھو اور آپ صدقہ کرو۔ عام طور تے رواج ہے نا کہ مولوی طبقہ یا لوگ وہ گوشت والی عید دوتے دا تکبیراں پڑھ دین تے اس عید دوتے تکبیراں، حالانکہ مسئلہ یہ ہے کہ جیڑی عید بھی ہے ہر عید تے اللہ دی برائی بیان کرنی ہے، تکبیراں آندے ہی پڑھدیا وجنا تے وجدیا ہی پڑھدیا جانا، صرف اس واسطے کہ ثبوت اس بات دا جو میں ایمان اپنا محفوظ رکھ رہا، ہور جان مال جائیداد حصہ بقدر جسا سارا کچھ اللہ دے نام تے میں دیون دا وعدہ کیتے جا رہا۔ تو اللہ دے پاک رسول جڑے فرماندے ہن تصدقو صدقہ کرو، عورتاں واسطے حکم دیندے ہن مرداں واسطے، جیڑا آدمی کوئی صدقے دے طور دے دیون لگے ہا اللہ دے رسول فرماندن پہلے میری تلی تے رکھ۔ یا رسول اللہ اے کیوں؟ اکھے ان الصدقہ تقع اولا فی کفۃ الرحمن، جیڑا صدقہ تساں کردے ہو فطرانہ ہے، زکوٰۃ ہے، عشر ہے، صدقہ ہے، اے جڑے بندہ لویں لگدا ہے اس تو پہلو بھج تے اللہ اپنی تلی تے لیندا ہے۔ اولا فی کفۃ الرحمن، میں تاں ہاتھ کیتا ہے جو اللہ دی تلی چ وت میری تلی تے آوے تاکہ تہاڈا سارے دا سارا صدقہ مقصود ہو جائے۔ ہوں اس دن واسطے صرف ایک گل کیتی ہے، اور کسی دن چیز نہیں آکھی، جہاں سبق سکھایا ہے کہ تساں اس دن دے اندر ترائے کم کرنے بلکہ دو کرنے ہیں، ایمان نو خرچ نہیں ہون دیونا تے باقی کوئی خرچہ پیچھا بچا کے نہیں رکھنا، جتنی وسعت ہے اس وچ صدقہ ہی صدقہ کرو۔ اس نال اللہ دے پاک رسول دا مقام پورا ہوندا ہے۔ تاں اللہ دے رسول نے ایک موقع تے فرمایا ہے تے اللہ قرآن وچ یا ایھا الذین آمنو، او ایماندارو، جی کے گل اکھے آمنو باللہ،
ایمان والو اللہ نال ایمان لاؤ۔ یا رسول اللہ جی پہلے سانو آپ اللہ آخیا یا ایھا الذین آمنو او ایمان والے ہو، جد ہاں اسا ایمان والے اللہ بھی آخیا کہ ایمان والے ہو تو وت آتے ہو آمنو باللہ اللہ نال ایمان لایا ہو۔ یہ گل سمجھ نہیں آتی۔ پہلے اللہ کریم فرمایا یا ایھا الذین آمنو او مومنو ایمان دے دعوے دارو ایمان والے ہو، اے گل کر کے وت تو اللہ دے آمنو باللہ ایمان لایا اللہ نال۔ گل سمجھ نہیں آئی یا رسول اللہ؟ اگوں اللہ فرماتا ہے انفقوا فی سبیل اللہ، اے جڑا دوئی واری تانوں آکھ رہا ہے کہ ایمان لایا اللہ دے نال، اے دا مطلب ہے اللہ دے رستے دے اوتے خرچ کرو۔ مطلب ہے جے سارا دین تے ساری شریعت تے عمل کرو، مگر اللہ دے راہ تے جے کر خرچ کرن دی عادت نہیں تو بندے دا ایمان بھی کوئی نہیں۔ اندازہ لگاؤ اساں تساں کتنا بخل تے کتنا کمزوری دکھائینے ہیں۔ ہن جلے اللہ فرماتا ہے آمنو باللہ تا یہ ہوندا ہے کہ او لوگو پہلے میں اللہ دی تلی تے کش رکھو، حالانکہ دتا ہوا تو خدا بندے قدوس دا ہے۔ اللہ نے صرف بندے واسطے انعامات دے کھلواڑے لاون واسطے ایہو جے انداز اختیار کیتے تے بعض جگہ تے اللہ کے فرماندا اقرض اللہ قرضا حسنا، او یار ایماندارو اور کچھ نہیں ہو سکتا تو مینوں ادھار دیو چا۔ عجیب گل ہے، یہ جان دی ہوئی تو اسی تھی، حق تو یہ ہے کہ حق ادا نہ ہوا، سارا وجود دا ذرہ ذرہ اس ذات دا دتا ہویا ہے تے ایک لحظے تے چٹکی دی دیر تو پہلے چاہے تا ستیا ناس بھی کر سکتا ہے، مگر محتاجاں مسکیناں طرح یتیماں طرح فقیراں طرح دے آمنو باللہ انفقوا فی سبیل اللہ اقرض اللہ قرضا حسنا، اونج کوئی نے وپار کریں دے تو مینوں ادھار چا دیو۔ اللہ نو منتا کرن دی کیڑی ضرورت آئی؟ اتھوں تو مغالطہ یہودیاں نو لگا ہا بھئی اللہ جی ایڈا بادشاہ ہے تو مڑ انہاں فقیراں نو آپ کھوا کیوں نہیں سکدا، ساتھوں کیوں منگدا ہے؟ معلوم ہوندا ہے اللہ کول اپنے کول بخل ہے، شوم شاد ہے، یہ تل کھپا کر کے کھوائندا ہے تے اپنے گڈھو نہیں دیندا۔ تا اللہ فرمایا ید اللہ فوق ایدیہم بل یداہ مبسوطتان ينفق کیف یشاء، میں اللہ دے تدو ہاتھ کھلن پر وت تاہی مگنا تاکہ تہاڈا کم بن ونجے، تہاڈے کم بناون واسطے مگن، یعنی تے سانو کیڑی شادی تھوڑ ہے؟ تینوں دے کے تینوں ہی تیرے ماں پیو نو ہی سارے جہان نو ایک گھر دا گھوسا مارا تے لبھے کا عشا ہے نا، یہ تو صرف تیرے فائدے واسطے آنا، جے کچھ دے سیں تو تاں او بھی دے سی تینوں،
میں اپنے والیاں عادتاں تیرے وچ آنا پیدا کر تخلق بے اخلاق اللہ جویں میں ہر شے تیرے واسطے قربان کر چھوڑیے تو ہر شے میری رضا واسطے قربان کر میں اپنی شان کدا ہی نہیں دیندا تو اپنا ایمان کدا ہی نہ دے اقرض اللہ قرضا حسنا قرض حسنا سدیندن اس ادھار نو جڑے لے بندہ دا یار مینوں قرض حسنا دے تے او آدا کتنی مدت تے بعد دے سے اگوں آدا قرض حسنا اے دی مدت کائی نہیں جڑے لے میرے کولوں ہو گیا لے لویں اللہ کریم فرماندا یار مینوں قرضہ دیو جڑے لے ساڈے کولوں ہو گیا تانوں دسا جڑے ویلے ہو گیا ساڈے کولوں اس ویلے تانوں دسائیں اچھا اللہ یہ تو تیری مرضی جدوں ون تے قرضہ ادا کریں اللہ فرماندا ہے قرضہ ہی تانوں ادا کر دسائیں لاؤ کفرن عنکم سیئاتکم ولا ادخلنکم جنات قرضہ تینوں یار میں واپس کر دے ساں جدا واپس کرے ساں تو تا سود کھاون دا ہلیا ہویا ہے پر مینوں جے قرضہ چا دیویں جدا میں تینوں دے ساں یضاعف لمن یشاء دیہڑے قیامت دے تو آکھسیں اے چھوٹی جئی ڈھگی پئی اے تے کھلواڑا وی لگا پیا اللہ اے کیڑی شاہد ہے اللہ فرماسی اے تا او ڈھگی جڑا تو خرچ کریندا رہیا ہے تے اے سارا کھلواڑا جڑا لگا پیا ہے میرے فضلن او تیرے عملن تیرے عمل تا تھوڑے جہان پر جڑا تو مینوں قرضے دے طور تے دتا میں انہوں دوڑا کریندا رہیا دگنا کریندا رہیا ہن کھلواڑا بنیا پیا لوٹ لے ون اپنے عملاں نو وی تے میرے فضلاں نعرہ تکبیر اقرض اللہ قرضا حسنا سونے طریقے نال قرضہ دے حسناً وت مینا نہ پیا دے جو میں اتنا خرچ کیتی کھلا اللہ دے نا تے متا کہیں دے کولوں اللہ واسطے کہنوں دے تے وت کے آکھے یار میرے کوٹھے دی چھت تل بیندی پئی اج دو ترے پاتریاں تے لوا چا اج نہ پیا کریں انما نطعمکم لوجہ اللہ نال نرید منکم جزاء ولا شکورا اج کر کے خرچ کر جو انہاں نو آکھیں چا یار اے تینوں اللہ واسطے دیندا پیا شکریہ ادا نہ پیا کرے میرا جے تو شکریہ ادا چا کیتا تے مت میری محنت نو سارا پانی غضب کر ون اندازہ خوش ہو کے کریں خرچ لا نطعمکم لوجہ اللہ انہاں نو آکھ چھوڑے میں خالص اللہ دی رضا واسطے دیندا پیا نے تساں راضی رہو تے بھاویں نہ رہو میرا مطلب ہے میرا انڈٹھا یار راضی ہو ونی او تو صدقہ پیا دینا تے اونوں میں تصدق پیا کریندا تے قرضہ پیا دینا لا نرید منکم جزاء او میں تواڈے کولوں اے تما نہیں رکھدا جو میری گاں دے پٹھے تاج وڈھو چا اج میرے نال دہاڑی چلواؤ چا اج میری یار جتی نو تے گٹھوائی آؤ نہیں نہیں جنوں اساں کچھ بھی نہیں دتا او دے ذمے تو کم لیساں ہے جنوں دیندے پیا ہے اللہ دی رضا واسطے اساں اپنا اجر کدے ضائع تے برباد نہیں کریں دے نعرہ تکبیر انما نطعمکم لوجہ اللہ لا نرید منکم جزاء ولا شکورا متا کدائی میرے کول لائے کے متھے تے ہاتھ پہ رکھے چنگا شالا وسدے رہو جی اے جنابی پہ آکھے جے کر تو آکھے متا میرے دل وچ فرعونیت آ ونجے تے میرا کیتے کرتے تے پانی نہ پھر جا ایمان نال دسو اج یہ صفت کہندے وچ جو سمجھے خرچ کرے جو میں اللہ نو قرضہ پہ دینا
تے وقت نال نال اے آکھے جو قرضہ ایو جا دیندا پیا جے دی تلی تے رکھدا پیا ہاں میں یہ سمجھا جو اپنے اللہ دی تلی تے پہ رکھنا وقت اللہ دی تلی تے رکھن دے بعد اس دے ذمے کام بھی کوئی نہیں لیندا اونوں مینا نہیں دیندا اونوں ایذا نہیں دیندا اونوں تکلیف کائی نہیں آون دیندا کہ متا میرے ذہن دے اندر ایو تخیل آوے جو میں خرچ کیتا ہاں تیرے کولوں کم لے لواں خرچ میں کیتا کیندے واسطے اللہ کریم فرماندے ہیں قرضاً حسنا تینوں دورا چہورا بھی کر کے دسائیں تے باقی نرا ادھار تے کم نہ سمجھے لاؤ کفر عنکم سیئاتکم ولا ادخلنکم جنات تجری من تحتها الانہار جویں جویں تیرے کولوں میں قرضہ لے آئے توڑے ہکے واری دتا ہی چا و تیرے وچ دیون دی طاقت ہی کائی نہیں اسے ایک واری دتے ہوئے دے اتے بھی لو کفرن عنکم سیئاتکم اگا کھلواڑے بھی دے ساں تے دنیا دے اندر جڑے گناہ کریں دا ویسے میں نال نال گناہ دا بوٹا ٹاپریا ساں آج دے دن وچ ایمان دے محفوظ کرن دے وعدے ہیں یہ دو چیزاں اللہ نے قرآن پاک دے وچ ایمان آکھیا ہے اس نو اللہ دے رستے تے خرچ کرن دا تے وعدہ ہی نال کرے تے دوسرا نماز نماز دا نا ہی اللہ قرآن وچ ایمان آکھیا ہے ان اللہ لا یضیع ایمانکم اللہ دے رستے دے اندر خرچ کرنا بھی ایمان تے نماز پڑھنا بھی اسے واسطے تساں ویکھو قرآن پاک وچ جتھے اسی اقیم الصلاۃ اتھائیں اسی آت الزکات اے دوواں نوں بٹ کر دتا کیونکہ دوویں چیزاں ہیں ایمان دی علامت جیڑا بندہ اللہ دے رستے تے خرچ کرن لگدا ہے شیطان نوں وڈی پیڑ ہوندی ہے نماز تے اللہ دے رستے تے خرچ کرنا جتنی تکلیف شیطان نو انہاں دو کماں تے ہوندی ہے اتنی کہیں کم تے نہیں ہوندی اس واسطے کہ نماز دے نال بندے دا ایمان دی کھیتی جڑی اس نو پانی لگ ویندا ہے تے او موٹا ہو ویندا ہے تے اللہ دے رستے تے خرچ کرن نال بندے دے وچ اللہ علی صفت سخاوت علی پیدا ہو ویندی ہے اس واسطے جتنا شیطان دے پیچھے تے سٹاں لگدی ہیں انہاں دو کماں تے اتنا کہیں کم تے نہیں لگدا اس واسطے اس کام نو روکن واسطے شیطان بڑے فتنے پیدا کریندا ہے بعض آدمیاں نو ذہن وچ آندا ہے یار کہاں خرچ کرنا ہے یہ موٹے تازے تے سٹھے جائے پلے ہوئے درویش طالب علم مسکین بنے ودے تے انہاں دے لوٹے پورے ودے خبردار انہاں نو کاشا نہ دے شیطان دا مطلب ہوندا بھئی اینو انگل دے کہ کیویں نہ کیویں خدا دا باغی بناونا ضرور ہے تے اللہ تعالیٰ ادو کھلوتا تھا ہوندا ہے انفقو موترو شیطان دیا ناساں دے وچ انفقو اوے خرچ کرو اکھی نوٹ کے خرچ کیتی آ پر ہووے رضا کہندی اے کرو تاکہ میرے علی سخاوت والا حصہ تواڈے اندر پیدا ہو جائے تے اس دن دے اندر میں عرض کیتا ہے جڑا آدمی اپنے ایمان دے خرچ کرن تو بچ گیا ہے انہیں سمجھو کہ اس واسطے اصل عید ہے اج دی ایک کے قدم تے آسی تائیں عبادت ہے ویسی تائیں عبادت ہے کھلوسی تائیں عبادت ہے اتھے کہیں نال گپ مرے سی تائیں عبادت ہے آپس وچ گل کرے سن تائیں عبادت ہے کیوں اس بنا دے کہ ایمان جڑا مرکز تے موٹے ساری کائنات دا اس نو چونکہ اس نے خرچ نہیں کیتا ایمان دے پانی جڑے ہن او کدے کہیں کیارے چ لگے نے کدے کہیں کیارے چ کدے اوریے چ کدے کھالیے چ کدے پگو کسی نالے دے اندر ہے ہر قسم دا خرچہ ہوندا پیا مگر ایمان اپنی جگہ تے کھلوتا ہے یہ کھلوتا رہن دیتا ہے ایمان تا حضرت یوسف علیہ السلام کھلوتا رہن اندازہ لگا بڈھڑا ہن ہلے ہے بلے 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 اصل یہ میرے بابے دا ہے موت کے دوست تے پیو دیاں سنگتاں جڑیاں ہوئے انہاں دی لاج پالنے پوندی
جڑا اپنے والدین دی ماں پیو دی سنگت نو خیال نہیں کریندا او قرآن دے نزدیک بڑا کافر آدمی. اس واسطے ہن حالانکہ یہ چھلیا مچھیا ہویا مگر میرے بابے مرحوم دا چونکہ سنگتی یہ چاہیے تو ہاں بھائی تھی تھا ہوں ترکل تے آندی دہڑی مگر جیویں جیویں دہاڑے پیچھا وہدے ہوندے سو وہی پیچھا پیچھا کترے دا وجدا. مگر میں تو ہوں اس در چیز در ویکھن ہویا نا جڑی اللہ دے رسول نے فرمائی ہے وہ چاہیے وہ بھی اللہ دیر ویکھے چا کچھ. ہوں آور دے کدھی تے بروٹا ہے کہ لے ٹرک وئی سی نہ کوئی آگے دا پتہ نہ پیچھے دا عمر دا تقاضا ہے. انشاءاللہ ہوں مت اگلی عید دوتے جی جیند ہویا تو 103 بٹن تے ہو سی دیدار. ایمان خرچ نہیں کرنا، ایمان ہر حال چ محفوظ کرنا. یوسف علیہ السلام 7 سال دی عمر تے تقدیر پٹھے گویڑ کر کے قسم چاہ کے سکے بھرا لائے گئے. اِنَّا لَهُ لَنَاصِحُونَ. اللہ کیسا عجیب سماع قسم کھلے چیندن. ابا جی مالک لا تأمنا علی یوسف، کہ ہو گیا ہے تانوں؟ اساں تیرے پتر ہیں، محبوب بچے ہیں، ساڈا ہکو لاڈلا جہا بھرا ہے یوسف علیہ السلام. اساں وینے آئے باہر سیر کر کے باغات تے چراگاہیں چو چر چک کے آنے آئے تے ٹھائیں بدھا ہویا جویں ہے تیری جھولی دے اندر کدے تا ساڈے نال گھلیاں چا. حضرت یعقوب علیہ السلام نو جگر دا درد ہویا ہے. اٹھائیں آکھیا خافو این یأکلہ الذئب وانتم عنہ غافلون. میرے پترو میرا دل تات ہے جو تساں بھرا سارے کٹھے رہو مگر ادے تواڈے نال تائی نہیں بھجیندا کہ تساں جوان ہو اپنے مشغلے دے اندر رہ ونجو تے کدائی سامان کولوں کلیاں میرے پتر نو نہ چھوڑ ونجو. خطرہ ہے جو متا تساں تا اگا پیچھے ہو ونجو میرے پتر نو کوئی بگھار نہ کھا ونجے. یا گل یعقوب علیہ السلام نے ڈر دی وجہ تو کی تھی مگر یوسف علیہ السلام دے پھراواں نو گر اتھوں ہتھے آ گیا، اتھوں بانا بن گیا تے کریں دے تائیں پیان جوادیاں ہو میرے بھائیو یوسف احب الی ابینا. اساں وینے آئے رات دیاڑے یوسف بھرا نو چمدا چٹیندا بیٹھا ہوندا ہے باپ تے اساں اتو آ ونجائیں تصادر چھڑا ویدھا ہی نہیں. احب الی ابینا وَنَحْنُ صُبَا. حالانکہ کاروبار سنبھالن والے اساں ہیں، خدمت کرن والے اساں ہیں، لوٹے بھر کے دے کے مٹھ مروڑا کرن والے تا اساں ہیں، سارا بھار اساں چائی کھلے آئے مگر یوسف علیہ السلام دا نام لیو نے یار اے ایڈا محبوب ہے جے اینو ہوٹھاں دے اتے ہوٹھ رکھ کے یعقوب علیہ السلام بابا اکھی چ نٹیندا ہے. جے پوچھی وے تا دا یار میری پریشانی تا دور ہوندی جو یوسف بچے دے ہوٹھاں نو اپنے منہ وچ لے لا.
اس واسطے کیویں نہ کیویں اس نو دور کڈ چھڑائیں تاکہ وت او دے حصے دی توجہ ساری بابے یعقوب دی ساڈے اوتے آ ونجے اس بنا تے قسم چا کے لائے گئے جڑے ویلے گل فلم اجمعوا فلما ذهبوا به جڑے ویلے لائے کے ٹر گئے یوسف نو رستے دے اندر آدن کے کرائیں انہیں دے نال نتیجہ یو نکلیا ہے وڈا یہودا جڑا انہاں دے وچوں آئی اس آکھے یار لا تقتلوا قتل نہ کرو نہ حقیقی اپنے ذمے ظلم نہیں سے لے دے معافی سانو کوئی نہیں ملنی جیو جیا کردار چکرائیں یجعلو فی غیابت الجب کوئی یو جی انی ڈل ویکھو جڑا غیر آباد کھو ہوئے اس وچ تھرا کے لڑکا چھڑے نے آئے لہذا کہے نو پتہ ہی کوئی نہیں لگنا کوئی وسنی بھی کوئی نہیں آونی کوئی بندہ چھیڑو نہیں آونا ون کے پیچھا کی اکسائیں یا بانا انا کنا نستبقو اسا تو یہ جنگل چ لے گئے اٹھے اس نے یہ بہایا سے سامان دے کولوں کہ اسا دوڑ لاویں لگے ہیں پھرا پد جو وتھدا کیڑا ہے یہ واپس ہٹایا ہے آ کے بیٹھیا تے کرتا تپیا مگر ساڈا پھرا کوئی نہیں سانو شک یہ پمدا ہے کہ وہ بگاڑ کھا گئے وہ بگاڑ دا لفظ سنیا نہیں یعقوب علیہ السلام کو اتھو موڑ چبت ہونا بگاڑ کھا گئے یعقوب علیہ السلام چولا لائے کے پہلے اکھی تے رکھے ہے چومیا ہے تے وت پھرول کے دیا دا وڈا سیانا بگاڑ آئی کوئی جے تھرا کے پہلو چولا لہایا چ میرے پتر دا تے پیچھے بہ کے چا کھادا سو اس نو بل سبلت لکم انفسکم امرا فصبر جمیل اچھا چلا تسا تا راضی ہو گئے میں جانا تے میرا اللہ جانے صبر جمیل میں صبر کرے سا میرے پترو تے صبر بھی سونا کرے سا کوڑا صبر میں نہیں کرنا کوڑا صبر ہوندا ہے جو بندہ پٹیندا ہی نال وال ہی نال کھویندا ہے او میاں سینہ کو بھی کریندا ہے گالی گلوچ بھی کٹدا ہے منہ وچ جھگو ہی وائے پاؤندیاں میں سونا صبر کر کے تانوں ویکھائی سا تاکہ اللہ ہی ویکھ لوے کہ دل دیاں مراداں جدا تندو ٹوٹ ویندیاں صبر کرن والے انج کر کے نبھا وکھائی جلے سٹن لگیا ن کھوہ وچ اللہ کریم فرماندا ہے فلما ذهبوا به جڑے ویلے لائے ٹرے تے اجمعوا امرهم پورا منصوبہ بن گیا کہ اس نو سٹو کھوہ دے اندر اللہ کریم فرماتا ہے اوحینا الی لتنبئنہم بامرہم ھذا او یوسف اللہ اللہ اجل جوان نہیں 7 سال دا اللہ فرماندا مر ضرورت پہ ونی تے اساں چھوڑا نال ہی گلاں کرے میں جے ضرورت ہوے تے میں ول بچیاں نال ہی گلاں شروع کر دیندا ہوں او اینا الیہ جڑے لے سٹیں دے پیام تے تھوڑا جہا گھابردا پیا ایک پھرا وچوں چاٹ بھی ماری گل چاٹ ہی ماری اللہ کریم آدھا ایسا چپ کر کے سن دے رہا سے تے وے دے رہا سے
اپنی اس قدرت دی ٹیپ ریکارڈ اساں لائی کھلیا سے سارا کچھ کیمرے چ بھریندا پیا جویں مریندے پیان جویں دھکے پے دیندیاں جویں جھروٹیاں کریندے پیان انہیں سارا میں اپنی اس ریل دے اندر بھریا مینوں پتہ جو میں ریل نو صاف کر کے قرآن بنا کے محمد تے خزانہ نازل کرنا جڑے ویلے سٹن لگے میں اس ویلے اس بچے نو کانے چاکیا گھبراویں نہیں اس کھوہ دے وچ ونجن واسطے متا سمجھے جو میں تلے ٹھاساں تے پکے تے لگ کے کدائیں ختم ہو ونجاں یا پانی چ کدائیں ون کے بڈ ونجاں نہیں اساں بھیجے دے پیاں فرشتے نو آ کے اپنے پراں تے لائے کے تینوں تلے بہا دے نعرہ تکبیر اوحینا الیہ ذالک الامر الیہ لتنبینہم بامرہم ھذا ایک دے آرام نہ چپ کریں چیکے نہ پیا افسوس نہ پیا کریں میں تیرا وال بھی ڈنگا نہیں ہون دیتا ایک دے آرام نہ اللہ تو نبے انہم بے امرہم ھذا ایک دیاڑے تو تخت بیٹھا اسے اے تلے کھلے اسن پنن والے اے منگدے پنڈے کھلوتے حسین تیرے اگوں ہاتھ بدی کھلے حسین انہاں نو اے پتہ ہونا ہے جو اے تا مصر دا بادشاہ ہے تو پردے چ بیٹھا ہونا ہے تے کہے نو کہے پتہ نہیں کرنا تیرا جو تو کون ہے یو کو جسن وڈے جلال اللہ بادشاہ دے تو تخت تے بیٹھا ہونا ہے انہاں اگوں آ کے یہی کرنی ہے اس دیڑے میں تینوں اکثر پردہ ہٹا کے گل کر انہاں نو لَتُنَبِّئَنَّهُمْ بِأَمْرِهِمْ هَذَا ایک دیڑا اللہ دا ہونا ہے تے گلاں کرنیاں نہیں نہ دے نال تے نہ تو پوچھنا ہی جو کون ہاں میں گل بنی جی او دیڑا آ گیا تلے کھلوتے تے کھلیا دن اگے ایک ساڈا بھرا آئی یوسف علیہ السلام تا رہندا پردے چ اس واسطے رہندا ہا جو حضرت یوسف دی حسن دی جھلک کوئی نہیں برداشت کر سکتا کوئی کیس جو عدالت چاہیا تے جے کہیں دے اتن لایا جا تے لوگ ادا ہی لگے رہ ویندے کیس پھول وئی گا اتوت اللہ پاک دی اپنی دین تا نبی کریم فرمایا او تے یوسف شطر من الحسن اللہ پاک نے ایک گٹھڑی آپ چ بدھی حسن دی تے یوسف علیہ السلام تے لمب چھوڑی مگر فت بازے میٹھے ہوندے حسن تے بازے سلوڑے ہوندے عائشہ صدیقہ کہا دنیا یوسف ودی کریندی لوامی زلیخا لو رائن جبینہو لوامی زلیخا لو رائن جبینہو لأثرن بالقتل قلوب علی الیدین زلیخا جڑی مصر والی ہے اس نو او دیاں ہم جولیاں مینے دتے تے اس انہاں نو یوسف چا وکھایا یوسف دے ویکھنا لوامی زلیخا لو رائن جبینہو لأثرن بالقتل قلوب علی الیدین زلیخا نو جڑیاں ملامتاں دیون والیاں عورتاں ہیں جداں انہاں ہی ویکھیا یوسف علیہ السلام نو تے اپنی انگلی دے چھریاں مار کے رتو رت ہو گئیاں مگر عائشہ صدیقہ دی تے مصر دیاں کراڑیاں جوان
انہاں تا ویکھیا یوسف نو توڑے یوسف دیاں لٹکاں ویکھیاں نے ٹور ویکھیے اگوں ٹردے ویکھیا پچھوں وی ٹور ویکھیے چہرہ ہی ویکھیا سالم تے جے کر مینوں اللہ دی قسم ہے اوے مصر والیاں ساریاں رل کے لاؤ رائن جبینہو لا اثرن بالقطع القلوب علی الیدی جے میرے محمد دے متھے دے اوتے چھڑے پسینے نو چا ویکھے نا اللہ دی قسم اپنی دلڑیاں دے اوتے چھریاں چلائے بغیر انہاں نو ہوش نہ رہے اصل گل ہے جو یوسف علیہ السلام دا حسن میٹھا محمد پاک دا حسن سلونا مٹھاس میرا خیال ہے سلون دی زیادی چاسے انجے نا ہاں آٹے دے وچ لون نہ پوے بھاجی چ لون نہ ہوئے تو بھاجی کائی نہیں جے میٹھا نہ ہوئے تو کوئی فرق نہیں پوندا اللہ پاک نے یہ جا کمال بنایا ہے نا تا تو ربیہ بنت معوذہ تھی آئی 14ویں دی رات تے چن کھلا میں آکھیا اج وینے آ بھلا محمد سونا ہے کہ چن سونا ربیہ بنت معوذہ کٹ دی اوٹ لے کے آ کھلی نبی پاک بیٹھا نو دیکھے کھلے 14 باری اندے ڈٹھو سے 14 باری ہائے ہائے جلے ہٹ کے آئیے نبی علیہ السلام کے سامنے مسکراندی آئی نبی کریم فرمایا کیوں مسکراندی پئی ہے بڈھڑ ربیے وہ آکھن لگی اج انصاف کرے نے 14 باری تیدھر ویکھیام تے 14 باری چاندر ویکھیام نبی علیہ السلام فرمایا وقت ایمانداری نال فیصلہ کریں میری دھڑ نہ پئی میری رعایت نہ پئی کریں کیوں بازے عقیدت مندی ہوئے تو بندے نو انا کر دیندی ہے جویں اس مجنوں آکھیا تساں دیو لیلا کالی ہے میرے اندر وڑ کے ویکھو اے دے نال دا تا 14ویں دا چن وی نہیں حالانکہ آئی لے لی جائے وہ لیلا لے لی آئی نا خیال کرے متا کدائی رعایت کیا کرے میری ربیے آتی ہے مینوان دکھے اللہ دی قسم میں رعایت کائی نہیں کرنی وہ سونا بہو سونا میں رعایت نہیں کریں دی مینو کئی فرق لگے نہیں جے کر زیادہ دیر تک میں چاندر ویکھی رکھا تا میریاں اکھیں تھک ویندیاں جے اس تھکاوٹ نو لاون ہوے آ تا تیدھر چوے تھی عام تھکاوٹ میری لہ وئی تھی قسم اللہ پاک دی یا رسول اللہ چند در ڈھیر چر ویکھن لگا ہاں تا معلوم ہوندا اکھی تے دھند آ گئی ہے نظر نہیں آندا بعد دے اندر تے جڑے ویلے تیدر ویکھاں معلوم ہوندا 4 حصے زیادہ روشنی اکھی چاہ Allah